بری فضائیں سونا جو آ گیا خوشبو بری فضائیں سونا ماشاءاللہ کیڑا کمال ذوق ہے سلامت رہو اللہ تنو مدینے لے جاوے سارے شامل ہو جاؤ خوشبو بری فضائیں سونا جو آ گیا خوشبو بری فضائیں سونا جو ہونٹات مرغبائیں ہونٹات مرغبائیں اکھن سونا جو آ گیا ہونٹات مرحبائیں سونا جو گلیاں بھی تو سجا چا ویڑا بھی تو سجا چا ایک باری پھر فرماؤ سبحان اللہ گلیاں بھی تو سجا چا ویڑا بھی تو سجا چا بھی تو سجا جا اتنی تے کر وفائے سونا جو آ گیا اتنی تے کر وفائے سونا جو آ گیا حمد و کلام تو بعد مقتدر محتشم گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و ذوی الاکرام والاحتشام آج دی یہ خوبصورت بزم پروقار محفل ببرکت مجلس میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انعقاد پذیر ہے جیزی نگرانی و سرپرستی فرما رہے ہیں عزت مآب جناب محترم سرفراز صاحب جناب محترم حاجی محمد نواز صاحب محمد ممتاز صاحب محمد فخر صاحب محمد اجاز صاحب نوید تاری صاحب اور دیگر اسٹیج تے اس علاقے دی خوبصورت شخصیات تشریف فرمانے عزت مآب جناب محترم حضرت علامہ قاری تجمل حسین اتاری صاحب جناب محترم قاری حسیب صاحب عزت مآب جناب محترم حضرت علامہ زین العابدین صاحب اور دیگر جتنے بھی احباب تشریف فرما ہو دعائے اللہ کریم اساں ساریاں دا آیا اپنی کریم بارگاہ دے اندر قبول فرما کے انہاں لمحیاں نو ساڈے واسطے نجات و بخشش دا سما بڑھائے میرے تقبل ماشاءاللہ میرے وطن عزیز دے نام بر سنہاں عالمی شہرت یافتہ دوئے ماشاءاللہ زشان تے سماوی بڑا زشان نہ بڑا ہے ماشاءاللہ دوما نے کمال پڑے ہے دل ایک کردہ سی اے پڑھ دے رہن تے سینڈی گنبت خضرہ دی نگاہ میں چل دی سی قبولیت دی مور یہ ہوندی ہے کہ جدوں جانے جانا کریم دی نعت پڑھی جاوے تے اکھاں وچوں میم برس جاوے تے سمجھ لو کہ مور لگ دی پئیے مدینے والا کرم فرما رہے ماشاءاللہ زیشان ساکی صاحب زیشان قادری صاحب جدوں پڑھ رہے سن میں ویکھیا کئی بزرگاں دیاں اکھاں برس رہیاں سن میں بھی گیا انہاں جالیاں دی زیارت کیتی ہے سونے کریم نے کرم فرمایا ہے ایک کلام اتھے پڑھ رہے سن تے جڑے کملی والے دے قدمین طیبین چرام فرمانے نگاواں تے دل انہاں دیاں قدماں اسی ساریاں دا اللہ کریم برکتاں عطا فرمان اسی طرح صدا آواز گونجتی رہے بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں آج دی اے بزم میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے میلاد پاک دی خوبصورت بزم
اہتمام و انصرام ویکھ کے میں انہاں جملیاں تو آغاز کر رہا کہ اساں جانے جانا کریم نبی دی آمد دا جشن مناندے ہاں، خوشیاں مناندے ہاں، سونے کریم دی آمد تے بزمہ سجانیاں، کریم دا ذکر کرنا، علماء نو بلانا، سناخانہ نو بلانا، اتنا اہتمام و انصرام کرنا۔ محترم سرفراز صاحب انہاں دا بچیاں نے بڑا خوبصورت سما بن کے اساں سارے انہوں بلایا ہے، پھر لنگر دا اہتمام، علماء دی خدمت، سناخانہ دی خدمت۔ آخر سوال پیدا ہوندہ ہے کوئی سانوں ہی خیرات مل دی ہے یا کوئی نہ؟ جڑے حاضر ہو او ایک باری فرماؤ پیار نال سبحان اللہ۔ سونے نبی دے میلاد دی بزمج بندہ مسکراندہ چنگا لگدا ہے، بندہ مسکراندہ چنگا لگدا ہے، کیونکہ کریم نبی دے جشن چاہیے ہو رب کعبہ دی قسمیں مسکراندے چنگے لگ دے ہو، منہ سجاندے چنگے نہیں لگ دے ہو۔ پیار نال کو سبحان ماشاءاللہ کئی چہرے تے مسکراہٹ آئیے، اللہ تو نو مدینے لے جاوے، ایک باری چاہ کے ذرا پیار نال فرماؤ سبحان اللہ۔ اس واسطے کہ میں جڑی ہستی دا حوالہ دین لگیاں کہ سانو کچھ خیرات ملدی ہے یا کوئی نہ۔ آؤ محدث ابن جوزی رحمت اللہ تعالیٰ علیہ 5ویں صدی دا محدث، اور اے کوئی عام جنا نہیں، اے ہستی ہے جن نے 5 دا 20 25 50 100 300 400 بندیاں نو نہیں 1 لاکھ کافراں نو مصطفیٰ کریم دا کلمہ پڑھایا ہے۔ ماشاءاللہ کتنے بندیاں نو 1 لاکھ کافراں نو جس ہستی نے مصطفیٰ کریم دا کلمہ پڑھایا ہے۔ تے اگلی گل اس تو ہی کمال والی ہے، اے او جنے جنہیں حضور سید الاسیاد، فرد الافراد، قطب الاقطاب، مرجع الاوتاد، دافی الفساد، نافی البلاد، محبوب سبحانی، آئے قطب ربانی، شہباز لامکانی، غوث سمدانی، عارف حقانی، قندیل نورانی، شمع لسانی، پیر پیراں، میر میراں، شاہ جیلاں۔ آنکھوں سنیو سبحان اللہ، شاہ جیلاں، مائے گیلاں، حضور غوث اعظم عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ عنہ، آپ دے قدمہ اجبہ کے جنہیں سونے نبی دی حدیث پڑھئیے او محدث ابن جوزی۔ آؤ پہلا انعام حضور دا میلاد منانا لو، فرمایا من فرح لمولدی صلی اللہ علیہ وسلم، فرمایا جنہیں سونے کریم نبی دی آمد تے خوشی منائی۔ ذرا چہرے تے مسکراہٹ سجا کیا کو سبحان اللہ۔ اگلا جملہ تڑپا دینے والا، من فرح لمولدی صلی اللہ علیہ وسلم، جنہیں حضور دے میلاد پاک تے خوشی منائی، چہرے تے مسکراہٹ سجائی، مسرتاں دا اظہار کیتا، سونے وہ کی ملے گا؟ سرفراز صاحب انعام سنو، فرمایا کان المصطفیٰ لہو حجابا من النار و سترا۔ گل میں ہولی کرانگا، میں نے ایک سمجھدار بندے کہا چشتی صاحب گل زور لان نال نہیں بندی، گل وچ زور ہونے چاہیے۔ آئے آئے سمجھدار بیٹھے ہو، میری گل دی ونڈ کرو گے۔ فرمایا کان المصطفیٰ لہو حجابا من النار و سترا، سنیو سنو اور اپنے مقدر پہ جومو، اور ہاتھوں کو اٹھا کر کریم نبی کی شانوں کو سلامی پیش کرنی ہے، جملے پہ غور کرنا ہے۔ فرمایا اور کچھ ملے یا نہ ملے، کریم نبی کی آمد پر خوشی منانا، یہی خوشی تواڈے درمیان دوزخ دے درمیان حجاب بن جاوے گی۔ پچھلے بھی یاد چاہ کیا کو سبحان اللہ۔ میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو، اگر اسے انداز تو سارے ہو تو میں چشتیاں میں گولڈے دا لنگر کھادا ہے تے پھر تے صبح بھی ہو سکتی ہے۔ اگر ذوق دا اظہار کرسو تے گل ویرے نال مکمل ہو جاوے گی، ورنہ یاد رکھو اگر 4 گھنٹے میرا سفر ہے تے 2 گھنٹے میری حاضری بن دی ہے۔ سمجھ میری گل آگئی ہے؟ ہاں اعلامی جڑے سوچتے پہ ہو کہ لنگر دے ٹائم سبحان اللہ آکھنی ہے، او ذرا مہربانی فرماؤ ہون ہی آگ چھڑو، ذرا ماحول پیدا کرو۔ میں چشتیاں میں تے ذوق اللہ بندہ، میں تے بے ذوق نال قبر بھی پسند نہ کردا، آکھو یارا سبحان اللہ۔ میں اگلی اس تو اگلی جڑی گل سنان لگیا او تڑپا دینا لیے۔ اے جملہ فرمایا اور کچھ ملے یا نہ ملے، کہ مل سی جے خوشی منائی حضور دی آمد تے کہ ملے گا؟ فرمایا اے خوشی او دے درمیان
درمیان دوزخ دے درمیان حجاب بن جاوے گی پردہ بن جاوے گی نجات نصیب ہو جاوے گی اگلا جملہ بلکہ دھیمے لہجے چ بالکل دھیمے چ توجہ ہر بندے دی مینوں چاہی دیے فرمایا من انفق درہمن علی قراتی مولد النبی صلی اللہ علیہ وسلم او فرمایا جنہیں حضور دی آمد تے ایک درہم بھی خرچ کیتا آئے ایک روپیہ بھی خرچ کیتا سرفراز صاحب آپ نے بچیاں نے فقر صاحب دیگر احباب نے ایک خرچہ کیتا ہے تے انعام کے او فرمایا ایک روپیہ بھی خرچ کیتا ایک درہم حضور کی ملے گا فرمایا کان المصطفیٰ لہو شافعا و مشفعا او فرمایا اور کچھ ملے یا نہ ملے زہرا دے بابا دی شفاعت نصیب ہو جاوے گی آئے سنیوں اس تو بڑا کوئی انعام ہو سکتا ہے میں قرآن بھی پڑھا گا تو قرآن بھی سناواں گا قرآن بھی سونے نبی دی آمد دا جا بجا ذکر کر اگلی گل کیونکہ کار دے اندر ایک خوبصورت بزم ہے تے اتھے میں نو امام قسطلانی دی بڑی سونی گل یاد آ رہی ہے آپ سرکار مواہب الدنیا دے اندر جڑی گل لکھی ہے کمال بندے آندن چشتی صاحب کار دے اندر فلاں پریشانی ہے فلاں ٹینشن ہے حضرت صاحب بیماریاں جان نہیں چھڑ دیاں آپ سرکار نے وظیفہ دیتا ہے سنیوں سن کے مچل جاؤ گے فرمایا من خواسی انہو امان فی ذالک العام و بشرا عاجلت بنیل البغیت والمرام او فرمایا اگر چاندے ہو کر دے اندر امن ہو جاوے کر دے اندر رحمتاں دا نزول ہو جاوے برکتاں فضل دا نصیب ہو جاوے پریشانیاں دور ہو جان ہر بندہ میرے جملے طرف غور کرے حضور کے کریے فرمایا سال وچ ایک واری تو حضور دا میلاد منا جملہ بڑا وزنی ہے پہاڑ چھوٹے جملہ بڑا ہے اگر کھلو کے داد دو تمی کم میں غور کرے ہر بندہ اور حضور دیاں شانہ نو سلامی ضرور پیش کرنی ہے فرمایا اگر چاندے ہو کار دے اندر امن ہو جاوے حضور کی کریے فرمایا سال وچ ایک واری تو حضور دا میلاد بنا پھر پورا سال جانے تے آمنا جانے واہ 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 کیا بات اتھا نو چاہ کے ذرا جواب دو سارے ہاتھ 5 سیکنڈ ہوتے کرو نعرہ رسالت آواز آنی چاہیے سارے دی نعرہ رسالت آمد مصطفیٰ اور زور لا کے تھوڑا جا آمد مصطفیٰ گویا آپ نے وظیفہ دے دیتا اگر کارے چمن چاہ دیو تو کیا کرو حضور دا آکھو سارے میلاد بناؤ اگر گلی چمن چاہ دیو تو حضور دا میلاد بناؤ اگر چاہ دیو کریا کریا نگر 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 بستی بستی ہر تھا تے امن ہو جاوے پھر یا رسول اللہ کہن والے تے فتوے نہیں اگر پورے ملک چاہ دیو امن ہو جاوے تے پھر کریم نبی دا میلاد بناؤ پھر امن جانے تے شائے زمن محبت نال فرماؤنا سبحان اللہ پھر تائیں تے سڑا بچہ بچہ ایک کہندے کملی والے آقا دا ظہور ہو گیا کملی والے آقا دا ظہور ہو گیا دیکھ لو زمانہ نور و نور اچھا کہ پڑھ لو دیکھ لو زمانہ نور نور ہو گیا کملی والے آقا دا ظہور ہو گیا کملی والے آقا دا ظہور ہو گیا سارے اندی ذرا صدا وے میں تنو قرآن سناواں میلاد قرآن وچوں سناواں لیکن اس تو پہلے ذرا سارے بازوق ہو جاؤ نا قرآن ذوق دے اندر سننے ذرا ذوق تا اظہار کرو کملی والے آقا دا ظہور ہو گیا کملی والے آقا دا ظہور ہو گیا ویکھ لو زمانہ نور آواز آوے ویکھ لو زمانہ نور و نور ہو کیا بات ہے دیکھ لو زمانہ نور و نور عرش والے فرش اتے آون لگ پے جھولا دے یار
دا جولا بن لگ پے نوریاں دا ٹولا منظور ہو گیا اکھو نوریاں دا ٹولا منظور ہو گیا دیکھ لو زمانہ نور و نور ہو گیا کچھ بندے کہندے نے کتھے لکھیا ہویا ہے میلاد تسا میلاد مناندے ہو کملی والے دی آمد دا جشن مناندے ہو کتھے لکھیا ہویا ہے میں آکھیا قرآن جا بجا اعلان کردہ پہ بے نیاز اللہ رب العالمین قرآن دے اندر اعلان فرما رہے ہیں بسم اللہ الرحمن قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون کریم رب العال فرما رہے ہیں سونیا محبوبہ اپنے سونے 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 لبائی مبارک کھولو نا مٹھا مٹھا بولو بولو اور سنیو تو سائیں بولو سبحان اللہ اللہ تنو مدینے لے جاوے ذرا ذوق تا اظہار کرنا ہے بے ذوق کا نہیں ہونا ذرا میں آج تنو کچھ سنانا چاہنا لیکن ذوق تا اظہار کرنا ہے ہر بندہ توجہ میرے ورد کے قرآن پڑھیا جا رہے ہیں قرآن دے موتی توڑے دامنج رکھن لگا توجہ فرمایا سنیا اپنی سنی سنی زبان مبارک نل فرما دیو جدوں دا فضل ملے جدوں دی رحمت ملے سنیا پھر کی کرنا ہے فرمایا فَلْيَفْرَحُوا خوشی کرنی ہے مسرتاں دا اظہار کرنا ہے جملے تے غور مسرتاں دا اظہار کرنا ہے خوشیاں دا اظہار کرنا ہے اتھے کریم رب و بے نیاز اے بھی فرما سکدائی قادر مطلق فرما سکدایا کہ جدوں فضل ملے جدوں رحمت ملے فَلْيَعْبُدُوا عبادت بوتی کرنی ہے اے نہیں فرمایا اتھے کریم فرما سکدائی فَلْيَرْكَعُوا رکوع زیادہ کرنے نے اے نہیں فرمایا فَلْيَسْجُدُوا کریم فرما سکدا سی اے نہیں فرمایا کہ سجدے زیادہ کرنے سونیاں کرنا کیے فرمایا جدوں دا فضل ملے جدوں دی رحمت ملے فَلْيَفْرَحُوا خوشی دا اظہار کرنا ہے مسرتاں دا اظہار کرنا ہے آؤ قرآن کو پوچھئے او دا فضل کونے او دی رحمت کونے اگے قرآن اعلان کرنے فرمایا بائیواں پارا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ توڑا ذوق ویک کے میرا دل کردہ ہے پھر میں تنو قرآن سناواں لیکن ذرا جمعی عاشق قرآن سن دن نہ ایمیں قرآن دا استقبال کرو اچھا کے سینے دا زور لا کیا کو سبحان اللہ میرا دل کردہ ہے پھر میں تنو قرآن سناواں ماشاءاللہ کہندن قرآن نہیں سن دے میں آکے انہوں سناؤ کیوں نہیں سن دے قرآن تے سنی سب تو زیادہ سن دے نے آئے آئے ہاں ایک کلام خدا ہے عام کلام نہیں ذرا توجہ کرنی ہے پھر میں پڑھنے لگا قرآن لیکن قرآن دے ایویں استقبال کرنے جمعی عاشق کر دینے فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا
فرمایا میرے ولوں مومنا بل سب تو بڑا فضل مومنا تے کیے فرمایا میرا محبوب سب تو بڑا فضل ہے قرآن اعلان کر رہے ہیں سب تو بڑا فضل سب تو بڑا فضل آؤ نا کہ قرآن کو پوچھئے رحمت کون قرآن دستہ پہ آئے ذرا غور ادھر میرے بل کرنے قرآن اعلان کرنے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میں دعا دینا جڑا قرآن تے بولے جدوں نزادہ ویلا ہوئے آخری لمحے ہون لباتے یا قرآن ہوئے یا سنے نبی دا درود و سلام ہوئے ہونا چاہ کیا کو سبحان اللہ میں کیڑی وڈی تنوں دعا دیتی ہے توجہ میرے وال آخری ویلا ہوئے لباتے یا قرآن یا سونے نبی دا درود و سلام ہوئے میں پھر قرآن پڑھن لگا قرآن تیار بندہ ذرا توجہ نال سبحان اللہ کہوے یہ قرآن اعلان کر دے آؤ نا رحمت کون فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ قرآن نے دسیا رحمت بھی توڑے میرے کریم نبی دی ذات فضل بھی توڑے میرے کریم نبی دی ذات ذرا توجہ کرنی ہے تائیں مفسران اکرام لکھ دن فرمایا لوگو سب تو بڑا فضل بھی حضور سب تو بڑی رحمت بھی حضور دی ذات تے جتوں فضل تے رحمت ملے پھر کی کرنا ہے فل یفرغو خوشیاں دا اظہار کرنا ہے تائیں تے سڑا بچہ بچہ کلنا ہے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور اتھنو چاہ کے پڑھ لو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل رب العلا اور کیا بات ہے اتھنو چاہ کے فضاج لرا کے پڑھ لو فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے آؤ نا میلاد منانے سے ملتا کیا ہے آؤ ذرا توجہ کرو کتاب دا نام التنویر فی مولد البشیر النذیر لکھنے والے حافظ ابو الخطاب آؤ میرے کریم نبی دی سونی حدیث مبارکہ حضرت ابو دردہ رضی اللہ عنہ آپ فرماندے نے ایک دی جانے جانا کریم نبی فرمایا سونیا سونیا چل میرے نال فرماندے نے نوکر غلام میں پوچھیا کوئی نہ کہ جانا کتھے اگے اگے جانے جانا کریم چل دیاں چل دیاں چل دیاں میں پچھے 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 چل دیاں عن نبی درد رضی اللہ تعالیٰ مر مع النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الى بیت عامر الانصار يعلم وقایا ولادتی لیبنائی وعشیرتی إن الله فتح عليك أبواب الرحمة والملائكة يستغفرون فرمایا چل دیاں الہ بیت عامر الانصار حضرت عامر انصاری دا کر آیا ہے کریم نبی او دے کرول جدو مڑے میں سوچن لگ پیا عامر انصاری کیڑا تیرا ایو جاملے جدے صدقے نبیاں دے تاجدار نے تیرے تیڑا کرم فرمایا ہے تیری کلی نو باغ لگ دے پھر سونیا کیڑا ہے جامل کردہ پیا ہے فرماندن جدو اندر گیا آئے ہائے اندر گیا راز کھلی آئی دیکھیا میں عمر
نو آپ کھلوتے نے نہیں بنائی واشیرتی اپنے بچیاں نو اکٹھا کیتا ہویا سی اپنی برادری نو اکٹھا کیتا سی جمیں سرفراز صاحب انہاں دے بچیاں نے اپنے رشتہ داراں نو بلایا سنگیاں یاراں نو بلایا اپنے گھر دے اندر تنو بلایا تے کر دے کین میلاد دا ذکر ہوندا پیا اے ایویں حضور دے صحابی اے حضور دے صحابی پہ ذکر کر دے نے سونی نبی دی آمد دے تذکرے کر دے پین بچیاں نو سبق سکھان دے پین جدوں سونا کریم آیا اے جدوں سونا کریم آیا اے اور تھاں تھاں تے نوری نور ہو گیا اے نور ازلی چمکیا غائب انہیرا ہو گیا نور ازلی چمکیا غائب انہیرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا عامر انصاری فرمان دین ابو دردہ پاک فرمان دین جدوں میں ویکھیا تے کریم نبی فرمایا سونیا جڑا عمل تو کردا پیا اے ان اللہ فتح علیک ابواب الرحمہ کریم رب نے تیرے اوتے اپنی رحمتاں دے دروازے کھول دتے سونے کریم رب نے تیرے اوتے اپنی رحمتاں دے دروازے کھول دتے اور نوری فرشتے تیرے لئی استغفار دیاں دعاواں کر دے پے فرمایا سونیا جڑا عمل تو کردہ پہ ہیں سونے نبی فرمایا اے عمل کوئی عام عمل نہیں او حضور دی آمد دے تذکرے کر رہے سن میلاد دی بزم سجا کے بیٹھے سن سونے نبی فرمایا اس عمل دا صدقہ کریم رب نے اپنی رحمتاں دے دروازے کھول دیتے تے نوری فرشتے تیرے واسطے استغفار دیاں دعاواں کر دے پہ میلاد دا عمل ایک کوئی عام عمل نہیں جانے جانا کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جدو آپ دی عمر مبارک ہوئی نا 4 سال تے اما علیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ سونے نو جدو چھڑن واسطے واپس آئیاں معاہدہ پورا ہویا تے جدوں تائیں سونے کریم اما حلیمہ دے کر رہے نا اما پاک فرماندیاں نے اس تو پہلے تے کر دے اندر فاقے سن چراغ جلان استے تیل کوئی نہ بکریاں لاگر کمزور پر جدوں سونے کریم نو لے کے آئیاں کر دے اندر رحمتاں دے برکتاں دے بسیرے ہو گئے فرماندیاں میں نو سہلیاں کہنا حلیمہ تنو کی ہو گئے اگے کدے رات نو چراغ نہیں جلاندی سے ہون دیڑی بھی کدے بند نہیں کر دیئے انہوں نے بلا کے فرمایا رب کعبہ دی قسمیں آ کے ویکھ لو چراغ حلیمہ نہ کدے پہلے جلاندی سی نہ ہون اوے نی جنہ دے کر سراج منیر ہوئے اتھے چراغاں دی لوڑ نہیں پہندی جتے سراج منیر ہوئے اتھے چراغ دی لوڑ نہیں پہندی تے جڑے پاسے سونے کریم دا قدم لگدا سی ہر پاسے سبزہ اگ جاندا سی پانی دیاں فروانیاں ہو گیاں ہر پاسے رحمتاں دا می برسن لگ پیا تے جدوں 4 سال عمر پوری ہوئی نا تے سونے کریم نو لے کے ٹریاں طائف دے اندر ہر کوئی روندا سی نوکری کیتی سی اودی بڑی چاسی جدوں سونے کریم نو چھڈن واسطے ٹریاں تے چلدیاں ایک وادی کولوں اما پاک فرماندیاں جدوں گزر ہویا تے کسے دے رون دی آواز آئی تے ڈاچی دے قدم روک کے اما پاک فرماندیاں میں ڈاچی تو تھلے آئیاں ویکھاں تے صحیح رون والی کوئی مائی لگ دیئے بڑے درد بڑے لہجے چ رون دیئے اما پاک فرماندیاں تھوڑا میں اگے چل کے ویکھیا ایک کنواں او دے کنارے ایک مائی جڑی زاروں کے تار روندی سی لوکو تڑپا دینے والی گل ہے اما پاک فرماندیاں میں گئیاں انہوں سینے نال لایا پوچھیا عورت ذاتیں کلییں کیوں روندی پئی ہیں اس آکھیا نہیں روواں نہ تے کی کراں میں پانی پرن لئی آئیاں میرے کنیاں تے میرا لال لئی ڈول سٹیا ہے میرا لال کنیاں تو ڈگ پیا ہے عورت ذاتاں ہن مدد لئی پکار دیاں کوئی نہیں تے ہن سوچ دیاں میرا لال کل کائنات ہی ہے مینوں پانی چوں کڈ کے کون دے گا تے جدوں اینوں کڈ کے لے کے جاواں گی تے اپنی برادری کنبا قبیلہ پوچھے گا کیویں مارئی تو تے کی دساں گی تے سونے کریم
کریم نے جدوں ویکھیا نا تے اماں حلیمہ پاک دیاں اکھاں چنجو شروع ہو گئے جدوں اپنی ماں نو روندیاں کریم نبی نے ویکھیا او لوکو او کریم جڑا کل کائنات نو آسان واسطے آیا ہے اپنی ماں نو رون دے گا آئے جدو ماں دیاں اکھاں چنجو ویکھے نا تے جانے عالم دیاں اکھاں چنجو ہے فرمایا ماں تیرا رونا میں محمد برداشت نہیں کر سکتا ماں تیرے انجو ماں دے صاف کیتے تے ماں دیاں قدمہ وال ہاتھ کھڑے تے اماں اگر اجازت ہو دے تو رونا ایدہ لال میں محمد پانی چو کڑ نہ دیواں آئے ماں نے ویکھیا تے فرمایا پترا یہ کھو اتنا گہرا ہے کیویں جاویں گا تے کیویں کڑ کے لے کے آویں گا سونا میں تیریاں شانہ تو واقف ہاں پر سونیا جاویں گا کیویں عرض کیتی اماں ایک باری اجازت نہ دو میں جانا کوئی نہیں کم آپ ہی ہو جانا ہے آئے ہائے اگلے جملے جڑے تھے حاضر بیٹھے ہو انصاف کرے ہو اگر حاضر بیٹھے ہو تو انصاف ضرور کرے ہو جدوں توڑے میرے کریم آقا میں کسی عام ہستی دا ذکر نہیں کر رہا او ہستی داور معاشر خابر معاشر شمس الدہا بدر الدجا صدر الولا نور الہدا سلطان انبیاء سلطان کائنات سلطان جانے جہان کائنات آئے ہائے جدوں توڑے میرے کریم خون دے قریب ہوئے نا تے کریم نبی نے یداللہ والے گورے گورے ہاتھ خون دے پتھرہ تے رکھے تے اپنے حسن مبارک تی جھلک پانی وال کی تی آئے ہائے ہائے اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ جدوں توڑے میرے کریم آقا حسن مبارک تی جھلک پانی وال کی تی تے فرمایا ایوہ الماء ذرا سونے نبی دے نام مبارک نال لبانوں مٹھاس اپنے منہ دے اندر مٹھا کر لو سونے نبی دے سونے نال منہ مٹھا کر لو بولو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے توڑے کریم نبی جدوں پانی والو سنگی جھلک کی دیئے توجہ کرنے ترپا دینے لے جملے توڑے میرے کریم نبی پانی والو سن مبارک دی جھلک کی دی دے فرمایا ایوہ الماء أنا محمد سارے کو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کریم آقا جدوں سن مبارک دی جھلک کی تھی فرمایا ارفا ورتفا پانی تے وج تاری ہو گیا ہے قبلہ وج تاری ہو گیا ہے وج تاری ہو گیا ہے پانی تے جنبش کر دیا ہویا جنبش کردہ ہویا جنبش کردہ ہویا وجد کردہ ہویا توڑے میرے کریم دے قدمین طیبین طاہرین مقدسین معطرین منورین شریفین جا گیا سونے کریم دے قدم مبارک جا گئے میں آکے ای جھلک جدوں میرے تاجدار گوڑلا ممور من الرسول فاتح قادیاں میرے مرشد کامل نے بیکھی تے تڑپ کے فرمایا اس صورت نو میں جانا کھا کے جان جہانا کھا سچ آکھا تے رب دی میں شان آکھا جس شان تو شان سب بڑیا جدو میرے کریم دے حسن مبارک دی جھلک پانی ویکھی جنبش کردہ ہویا وجد کردہ سونے کریم دے قدم مین دے اندر آ گیا تے جدو لاش پانی دے اتے آئی ماں دوڑ کے گئی ہوئی اپنے لال نو سینے نال لایا لا کے نالے روندی پئیے نالے سونے کریم دے چہرے وال ویکھ دی پئیے ویکھ کے کہندیے سونا کیڑی نگری دا تاجداری کیڑے دیس دا والی اوے کیڑی نگری دا سلطان سونیا ایڈا کرم کیتا جا تھوڑا جا اور بھی کرم فرما دو
آکو سبحان اللہ. مائی رو کے عرض کر دیئے سونا ساری زندگی میریاں نسلاں غلامی کرن گیاں جملے ضائع نہیں کرنے ایمان والے توجہ نال سننے ذرا ذوق دے اندر سننے جدوں مائی رو کے آکھیاں سونا جدوں انہوں لے کے میں اپنے کرول جاواں گی میری کنبہ قبیلہ برادری پوچھے گی کہ میں مارے اے مریاں لے کے جاواں گی تے پوچھن گے کہ میں مارے میں آکاں گی کھو دے اندر ڈگ پہ ہے سمجھدار بیٹھے توجہ کر سو تے انہاں میرے کلوں گلا سوال کرنا ہے اگر مر گیا تے کھو وچوں کڈیا کیویں عورت ذاتی ہے اتھے مینوں اے دسنا پوے گا میں نہیں کڈیا آئے ہائے آئے ہائے ایک باری پھر آکو سبحان اللہ نعرہ رسالت ترے باری آکھنا ہے نعرہ رسالت نعرہ یا رسول اللہ تین باری فرماؤ نعرہ رسالت جدوں میں اتنی گل کرانگی پوچھنے عورت ذاتی ہیں کڈیا کیویں اتھے میں نو دسنا پہوے گا میں نہیں کڈیا پوچھنا کنے کڈیا تے میں اتھے دسانگی میں نہیں اتھے کہ سونیاں سونیاں زلفاں والا آئے مازاگ دے کانجل والا سونا آئے وہ سونیاں نینا والا تانگا دی سونی پیشانی والا وقیوں یوگا دے لبائے مبارک والا اور ید اللہ دے گورے گورے ہتھاں والا علم نشرہ دے سونے سینے والا سونے مکے والا پیارے مدینے والا سونا نبی آیا ہے اتھے جدوں دسانگی اونا کہنا نہیں کملیے منگن دا ویلائی منگن دا ویلائی پنن دا ویلائی منگیا کیوں نہیں جے اتنا کرم ہونا کیتا ہے تے زندگی بھی ہونا کلوں لے آنکھیں جے اتنا کرم کیتا نے اے میری کل کائنات کرم فرماؤ انہوں زندگی بھی عطا فرماؤ ترپا دین والے جملے مائی رو کے کہندیے سنیا تھوڑا جا کرم اور کرچا تے میرے سنے کریم نبی قریب ہوئے فرمایا ایوہ الصغیر انا محمد ایوہ الصغیر انا محمد میرے کریم فرمایا سونیا میں کونا بچہ اٹھ کے بہ گیا ہے تے لباں تے کیے بچہ پڑھدا پیا صلاۃ و السلام علیکہ یا رسول اللہ بچہ اٹھ کے بہ گیا ہے سونے کریم نے درود و سلام پڑھدا پیا ہے میرے کریم نبی جدوں بچے نو زندگی عطا فرمائی اگلے جملے ذرا غور نال سنو مردے تے جناب عیسیٰ علیہ السلام نے بھی زندہ کیتے نے عیسیٰ پاک نے بھی مردیاں نو زندہ کیتا ہے قرآن اعلان کردہ ہے توجہ میرے وال رکھو لیکن جنہاں نو عیسیٰ پاک زندہ کیتا ہے وہ زندہ ہون تو بعد پوچھیا ہوئے دسو اتھے رہنا چاہتے ہو یا جڑے جہان تو آئے ہو اتھے انہاں کیا سونے ہو اس نالوں او چنگے جتوں ہو کی آئیاں اتھے کی کرنا ہے او چنگے تڑپا دینا اللہ جملہ توجہ او چنگے اتھے کی کرنا ہے لیکن جنہاں نو توڑے میرے کریم نے زندہ کیتا ہے انہاں جدوں ودہا دی صورت نو ویکھیا تے ویکھ کے انہاں کیا سنیا کل جہان تے خیرات توڑی نلین دا صدقہ سنیا جہانہ نو کی کرنا ہے ایک کل جہان بنے ہی نلین دا صدقہ تے صورت تو ود کے کڑا جہان چنگا ہے کڑا جہان سونا ہوئے گا او سونے نو ویکھے کئی صدیاں گزرن تو بعد خادم رضوی جیاں جدوں ویکھے فیض آباد دی دھرتی تھے آئے روز روز تے ماما خادم رضوی نہیں جم دیاں نا جنہ جمعیا وہ جنت چلیاں گیاں روز روز اے ہو جے نہیں دنیا تے آئیں اللہ اکبر کبیرہ تے پھر پیرا بھی سونے نبی دی عزت و نموز تے ایمیں دیتا جیمیں دین دا حق ہوندے آخری جملے سارے دی محنت قبول فرمان حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ دے کلوں کسے نے پوچھیا سونے ہو
आपने इखलास किथों सीखिया आखिरी जुमले जाया नहीं करने आपने फरमाया संगियो मैं कुरान ते हदीसां उस्तादा कोलों सीखियां पर इखलास दी दौलत में एक नाई कोलों सीखी अल्लाहु अकबर कबीरा पूछया सुनो नाई कोलों किवें फरमाया मेरा बचपन दा जमाना आया जदों मैं बोलण दे काबिल होया समझण दे काबिल ते मेरे वालिदैन ने फैसला कीता है असां सब तो पहले अपने पुत्र नूं या रब दा कुरान पढ़ावांगे या सोहणे नबी दा फरमान पढ़ावांगे साढ़े जमदिन जो बोलने के काबिल होंगे तो असां बड़ा फखर करने जो इंग्लिश के दो जुमले बोलते हैं क्या बात है मेरा पुत्र ते है मेरा लाल ते इंग्लिश बोलता है ते चुनाव भी वो करने इंग्लिश मीडियम होने चाहिए कुछ चंगा सोहना होने चाहिए हज़ार रुपए भी देने इंग्लिश भी चंगी चौकी पढ़ाने ते पढ़ाने तो बाद फिर की होंदा जो प्यो की मैयत पई होंदी है पुत्र होना हुण फिर इंग्लिश भी पढ़ना जनाजा ते आना कोई नहीं पढ़ना मौलवी साहब ही पढ़न जे पुत्रा कोई मदरसे वाल मुंह दसिया होया पुत्र दा हाथ पकड़ के मस्जिद दा खड़िया होया किसी अल्लाह दे वली दे हाथे हाथ दिता होया जे किसी आलम दे हाथे जाके दिता होया सही उल अकीदा सुन्नियां दे इदारे च पुत्र नु राह दसिया होया ते अज प्यो दा जनाजा खुद पढ़ावे इस वास्ते ए साडे वास्ते अलमी है ए दे उत्ते भी गौर करो अपनी औलाद नु दीन जरूर पढ़ाओ दीन एक पुत्र जरूर दीन वास्ते वक्फ करो सोने नबी दा दीन जरूर पढ़ाओ आप फरमांदे जदों मेरे वालिद ने फैसला कर लिया ते मैनू लिया ते उत्थे जाके छड़ के आए 3-4 दिनां दी मुसाफत है मेरे प्यो ने जदों मैनू अदारे छड़िया ना मैं किसी आम हस्ती दी गल नहीं कर रहा हज़रत जुनैद बगदादी रहमतुल्लाह अलैह ते मेरे वालिद मैनू अदारे छड़ के जदों जान लगे ते मत्था चुमिया ते चुम के आख्या पुत्रा रोज रोज नहीं आण हुंदा ते हुण तैनू अदों ही लेण वास्ते आवांगा जदों तेरा सीना बनेगा कुरान दा खजीना पुत्रा मजदूरी करनी होंदी है घर चलाना होंदा है वो दौर बड़े डाढ़े सन ते फरमाया पुत्रा हुण पुत्र लेण वास्ते आस्ता जदों तेरा सीना बन वैसी कुरान दा खजीना आप फरमांदे मैं पढ़ना शुरू कर दिता है कुछ दिन गुजरे ना ते कहंदे वाल मेंढे वध गए ते एक दिन उस्तादा आखिया वाल कटा कहंदे मैं सोचण लग पिया पैसे जेड़े सन ओदे खत्म हो गए हैं पैसे हुण कोल कोई नहीं ते बगैर पैसे तो कौन कम करदा है आजकल ते बगैर पैसे तो कोई नाथ सुनाने वास्ते तैयार नहीं फोन करो ना हैं फोन करो ते सब तो पहले इतने अकाउंट च भेज दो इतने बाद च के नांगे ये गल है या कोई ना ते इहो जिहां बुलाण कोलों पहले यही आके करो तुसां उदी तशरीफ फरमाओ असां करदे कोलों नाथ ही सुन लेवां गल मेरी ये नहीं आ रही खुदा रा तुसां भी थोड़ा जा मेहरबानी फरमाओ ए तुसां ही इहो जा माहौल बढ़ाया है हाँ ये काम बड़ा अजीम काम है इनू पेशा नहीं बनाने चाहिए इनू माश दा जरिया नहीं ए हुजूर दी नात इनू निजात दा जरिया बनाने चाहिए माश नहीं निजात दा जरिया अल्हम्दुलिल्लाह असा इनू निजात दा जरिया समझने आ ते इस वास्ते रात दिन सफर भी है अल्लाह करीम जेड़ा कबूल फरमान तुसा पता है ना जदों बाल बद गए तो उस्तादा आखिया पुत्रा बाल कटा ते आ कहंदे मैं सोचण लग पिया हुण पैसे हुण ते बाल कटा के आवां दूजा दिन आया फिर उस्तादा आखिया पुत्र मैं तैनू आखिया बाल कटा गौर नाल सुनियो गल नू जाया ना करियो तीजा दिन आया ना जदों उस्तादा आखिया पुत्रा तैनू उस दिन भी आखिया बाल कटा ते अखां चंजू आ गए उस्तादा आखिया पुत्रा हुण चौथा दिन नहीं ना बाल ना कटाई नहीं ते मैं क्लास च तैनू कढ देना है अदों क्लास च बिठावांगा जदों बाल कटा के आवेंगा आप फरमांदे ने उस्तादा पकड़िया क्लास चो कट दिता ते बोझल कदमां नाल मैं बस्ती जो चलदा जा रहा ते सोचदा पिया वाल वदेन हुण किवें कटावां पैसे भी कोई नहीं परदेसियां वतन भी अपना कोई नहीं मुसाफिर अगर कार कोल होया ते घरों जाके ले आवां कहंदे जदों उस्तादा कढिया ना ते बोझल कदमां नाल थोड़ा जा गईयां ते एक बस्ती ते वेखिया एक सायादार दरख्त ते ओदे थले नाई बैठा होया है ओ दो रिया दरख्त थले लोग बैठे होंदे सन ते नाई चौधरी दे वाल पे कटदा आ ते मैं वेखिया ते बोझल कदमां नाल जाके सलाम कीता ते बह गया नाई ने मेरे वाल वेखिया ते वेखिया कि पुत्रा किवें आया है मैं आख्या चाचू वाल कटाण वास्ते आया हाय
ਜਦੋਂ ਇਹ ਜੁਮਲਾ ਆਖਿਆ ਨਾ ਕਿ ਚਾਚੂ ਬਾਲ ਕਟਾਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਤੇ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਜਿਹੜਾ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ हजरत जुनेद बगदादी ने फरमाया चाचा मेरे कोल पैसे कोई नहीं ते अगर रब वास्ते मेरे बाल कट दोगे ते तुहानू बहुतियां दुआवां देवांगा अगर रब वास्ते बाल कटोगे ते बहुतियां दुआवां देवांगा अगले जुमले जरा दिल दे कन्नां नाल सुनियो इतनी गल कहण दी दे रही हजरत जुनेद बगदादी दे ये जुमले पूरे नहीं होए ते नाई ने कैंची भी रख दी है हथे विचों कंगा भी रख दिता है अखां चंजू शुरू हो गए आखिया पुत्रा मैनू 2 मिनट दे मैं ताजा वुजू करके आ जावां ते जदों ताजा वुजू करके आए ना ते आके आखिया चौधरी साहब हुण जरा तुसां उठो मैं पहले रब वास्ते करांगा फिर बाद विच दुनिया वास्ते करांगा ते जदों ए गल आखी ना चौधरी साहब आखिया की हो गया तैनू मेरा अद्धा काम होया अद्धा रहिंदा ए पूरा करेगा ते पर चौधरी भी उस वेले दा चौधरी है अज दा नहीं है ते गरीब बंदा जदों ए गल कह देवे ना ते क्योंकि अजकल ते गरीबां दियां जिहड़ियां दुआवां ओ भी कंडे लगदियां ते अमीर दियां गालियां होण तो भी फुल बंदे नू लगदियां गरीब जो होया ते इतनी गल कीती लेकिन चौधरी उस दौर दा आ ओनू गल समझ आ गई उठ के साइड ते बैठ गया जदों बच्चे नू कुर्सी ते बिठाया ते नाई ने बाल कटना शुरू कीते ना हजरत जुनेद बगदादी फरमांदे ने लोको रब्बे काबा दी कसम है इधर बाल ओ कट रहा सी पर पता नहीं चलदा या मेरे बाल बहुते डिगदे पेन या नाई दे आंसू बहुते डिगदे पेन हाय हाय आप फरमांदे नहीं पता चलता ओदे आंसू बोते डिग रहे या मेरे बाल क्यों जदों बाल उन्हें कट लेना ते कटण तो बाद नाई ने आखिया पुत्रा फीस ते आपने आखिया चाचू मैं आखिया सी मेरे कोल कोई नहीं फीस ते रब वास्ते कटोगे उन्हें आखिया पुत्रा ए फीस नहीं अज ए फीस मेरे नाल मुका के जा जदों भी बाल वधणगे तू आके सिर्फ ए जुमला कहेगा कि चाचू रब वास्ते मेरे बाल कट दो आखिया नहीं एवें नहीं होवेगा जदों होणगे ते दे के कटावांगा जदों होणगे चाचू पैसे दे के कटावांगा आखिया नहीं पैसे नहीं ए गल मुका के जाओ उस आखिया बाबा दस राज की है उन्हें आखिया पुत्रा सारी जिंदगी वाल कटे सारी जिंदगी दुनिया कमाई है जेबे परे ने पर रब्बे काबा दी कसम है जिहड़ा कम रब वास्ते करके मजा आए वो सारी जिंदगी और करके नहीं आया हुण इस महफल दा मैं जुबदा तनु देन लगिया निचोड़ देन लगिया अपने दामन फैला लो दिल दे कन्नां नाल सुन लो बिल्कुल 2 मिनट तो पहले पहले मेरी गुफ्तगू मुकम्मल हो जाएगी अज जाया नहीं जाना खाली नहीं जाना अपने दामन नु भर के जाना है आपने फरमाया ओए सारी जिंदगी चोबे परे सारी जिंदगी कमाया पर सोनिया तनु की दसां जिहड़ा रब वास्ते करके मजा आया है ओ सारी जिंदगी एवें करके खुदा कदे रब वास्ते कम करके वेखो कदे रब वास्ते महफिल सजा के वेखो पैसे वास्ते नहीं ए ओजियां बुला के नहीं इतने देवोगे ते आवांगे नहीं रब वास्ते महफिल करा के वेखो कदे नीयतां साफ करके तो इस महफिल दे अंदर कितने ओजे बैठे होणगे जिन्ना आज जोर छड़ के रब दी नहीं मन्नी कितने ओजे थे बैठे होणगे जिन्ना आज फजर छड़ के रब दी नहीं मन्नी कितने ओजे बैठे होणगे जिन्ना असर छड़ के नहीं मन्नी मगरब छड़ के नहीं मन्नी कि यो जो होणगे जिन्ना इशा पढ़ के भी अज रब दी नहीं मन्नी खुदारा जदों रब दी मनना शुरू कर दोगे अदों मदीने वाले दा करम नहीं हो जाएगा यारा कितनियां जिंदगियां और याद रखो कि लैटिंग अपने महल्ले सजाना घर सजाना अपनी नगर नगर करिया करिया बस्ती बस्ती हर थां थां सा सुनी सजांदे जरूर पर याद रखो घर सजाना अदों ही फायदा देवेगा जदों सजदे नाल अपने दिल नू सजाओगे मदीने वाला अदों राजी होवेगा रब्बे काबा दी कसम है घर अदों तेरा सजाना कबूल होवेगा मदीने वाले नू सजदे नाल बड़ा प्यार है मेरे सोने नबी दी अखां दी ठंडक के नमाज रब्बे काबा दी कसम है सारी जिंदगी मिलाद मनाओ 20 साल हो गए ने 25 साल मिलाद मनांदियां हो गए लेकिन मिलाद भी मना रहे है झूठ नहीं छड़ रहा मिलाद मना रहे है गरीबां यतीमां दा हक नहीं छड़दा मिलाद मना रहे है
سود نہیں چھڑدا میلاد منا رہے ہیں حلال اور حرام وچ تمیز نہیں کردا میلاد منا رہے ہیں پڑوسیاں دے حق بھی مار رہے ہیں پتہ چلیا میلاد صرف سجا رہے ہیں دل نہیں سجایا اگر دل دی دنیا نو سجا لے بیا تے مدینے والے دا کرم ہو جاویا تے گل ادوں ہی بنے گی جدوں اے دل دی دنیا اندروں سجے گی اج تے بیٹھ کے حضور دے میلاد دی بز میں نیت کرو سونے ربا جڑیاں قضا ہو گیاں ادا کران گے اج تو بعد نماز نہیں چھڑا گے نیت کر دیو اللہ تانوں مدینے لے جاوے ایک بار یاد چلا فضائے چ لے راؤ کیا بات ہے نیت کر لو قبولیت دی گڑیاں نے مور لگ جاوے گی تے جویں تساں سونے نبی دی آمد تے گھر سجاندے ہو اج میلاد دا لنگر لے کے جاؤ اے نیت کرو کہ اج تو بعد اساں چہرے تے سونے نبی دی سنت بھی سجاواں گے سنیو سلامت رہو ذرا ہتھاں نو چاہو دا کیڑے نیت کر دیو کہ اس واہ واہ سبحان اللہ سرفراز صاحب ایک قبولیت دی مور ہے ذرا ہاتھ ایک باری پھر چاہو ایتھے ہی رکھو ہتھاں نو اے جڑے ہتھ نہیں چاہ رہے ہو کی گل ہے تانوں سونے نبی دی سنت چنگی نہیں لگدی رب کعبہ دی قسم ہے اے سنت اوے سونے نبی دا او سونا چہرہ جدیاں رب نے قسمہ چاہیاں اے مرد دی زینت ہے داڑھی مرد دی زینت ہے یاد رکھو اے کئی لاکھ انبیاء دی سنت ہے تے نبیاں دے نبی دی سنت ہے تے جڑے چہرے دیاں قسمہ رب سونے چاہیاں نے او دے اوتے داڑھی اس واسطے اے صدا نہیں تھے رہنا جدوں اے سونا سجیا ہوئے چہرہ جویں تو سونے نبی دے میلاد دی بزم سجانا ہے اپنے گھر سجانا ہے سنیا ہے میں تو چہرہ سجا لے میں تے جدوں تو قبر جاویں گا تے فرشتے بھی کھلو کے تیرا استقبال کریں گے یہ سونے نبی دا غلام ہے دعائے اللہ کریم سارے دی حاضری نو قبول فرمان اللہ کریم اس کر دے ہوتے رحمتاں برکتاں نزول فرمان سونے نبی دی میلاد پاک دی آمد دا صدقہ اللہ کریم سرفراز صاحب انہاں دے بچیاں نو پورا سال خوشیاں نصیب فرمان اساں سارے دی حاضری نو قبول فرما کے انہاں لمحیاں نو کریم مولا ساڈے واسطے نجات و بخشش دا سما بڑھائے ایک شعر صلاۃ